محتاج رب دی ہے ساری خدائی، محتاج رب دی، محتاج رب دی جے ساری خدائی، او رب سب دی کردہ جے مشکل کشائی، او محتاج رب دی جے ساری خدائی، محتاج رب دی جے ساری خدائی، او رب سب دی کردہ جے مشکل کشائی، او محتاج رب دی ہے ساری خدائی، او محتاج رب دی۔ آدم نو جنت چو سٹیا زمین تے، آدم نو جنت چو سٹیا زمین تے، کر کر کے سجدے نشاں پہ جبی تے پھر رب نے آدم نو معافی عطائی، اور پھر رب نے آدم نو معافی عطائی، او خود سب دی کردہ جے مشکل کشائی، او محتاج رب دی ہے ساری خدائی، او محتاج رب دی جے ساری خدائی، او رب سب دی کردہ جے مشکل کشائی، او محتاج رب دی ساری خدائی ہے، محتاج رب دی۔ آدم نو جنت چو سٹیا زمین تے، آدم نو جنت چو سٹیا زمین تے، کر کر کے سجدے نشاں پہ جبی تے پھر رب نے آدم نو بیوی ملائی سی، پھر رب نے آدم نو معافی عطائی، او خود سب دی کردہ جے مشکل کشائی، او محتاج رب دی جے ساری خدائی، او محتاج رب دی۔ یونس دا مچھلی نے لقمہ بنایا، یونس دا مچھلی، یونس دا مچھلی نے لقمہ بنایا، تے یوسف نو کھوچوں باہر کون لیایا، کرسی صدارت مصر دی عطائی سی، کرسی صدارت مصر دی عطائی، اور رب سب دی کردہ جے مشکل کشائی، او محتاج رب دی جے ساری خدائی، او محتاج رئی، او محتاج رب دی ہے ساری خدائی، او محتاج رب دی۔ نو حضرت نبی دی، نبی رب دا ایوب بیمار ہویا، نبی رب دا ایوب، سب کہو علیہ السلام۔ نبی رب دا ایوب بیمار ہویا، نبی رب دا ایوب بیمار ہویا، تے رو رو کے سجدے چلا چار ہویا، او عرشاں تو رب نے شفا پھر گھلائی سی، عرشاں تو رب نے شفا پھر عطائی، او رب سب دی کردہ جے مشکل کشائی، او محتاج رب دی جے ساری۔ کون کافر سی باغی خدا دا، جو فرعون کافر سی باغی خدا دا، ڈبو دتا لشکر سارا بے حیا دا، تے موسیٰ دی فوج رب کنارے لگائی، او موسیٰ دی فوج رب کنارے لگائی، اور رب سب دی کردہ جے مشکل کشائی، او محتاج رب دی ہے ساری خدائی، او محتاج رب دی ساری خدائی، اور رب سب دی کردہ جے مشکل کشائی، او محتاج رب دی ساری خدائی، او محتاج رب دی۔ آشاب بیرا او یعقوب کولوں لے یوسف نو چلے، او یعقوب کولوں، یعقوب کولوں لے یوسف نو چلے، اے بھائیاں نے رستے ظلم والے ملے، ربانی اصل وچ اے ازمائش آئی، ربانی اصل وچ اے ازمائش آئی، او رب سب دی کردہ جے مشکل کشائی، او
محتاج رب دی ساری خدائی او محتاج رب دی ساری خدائی او رب سب دی کردا جے مشکل کشائی او محتاج رب دی ساری خدائی او محتاج رب